شو رو شو ذا ذا شو رو شو ذا ذا خان ورک گلیش سنجماده زنکی ورک گلیش عشان دبلاج ورکا ورسا روکا ما تے قسم را کرده ها ذا ورشا سوکا ما سشی قسم ولی چا بدر کلی استا ترالی را کرده یا نسوار ورکا یا چشمی پریده یا نسوار را کرده قسم دیولی ورکا لی دا وارا زور نو ورکا لی دی زور نو نشتا دی شابا لیکن تا پس دا بکر دی یا نسوار را پیدا که شابا دا بس یا نسوار را پیدا که که هر رنگی زبا قسم ولی واپس علم چه کل دی نسوار را دی لیکن دا سر ایده نوال نسوار نسوار را والا خان سر اے لاس ور سر ملو کمڑا دانہ پریدم سنگ چل لے خان تسلو ٹوکا خان تسلو ٹوکا شاباش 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 خان تسلو ٹوکا تسلو ٹوکا نسوار روڑا شاباش جول دے رہے نہ شسر تا خطر ہا ہا کن ولی شاباش خان تسلو ٹوکا دکا شاباش خان خان گلیچ ور گئی گورا سن ورتو گئے خان ور گئی رمبل دے رمبل دے سیگریٹ گزارو اجازت دے دابو ماتی کو تب خان تسلو ٹکے بس جا صحیح دے میٹرک کیسو ہو گیا چوری تھی بیام سمرا نہ نہ سمرا بیا خوب ہے کر سمرا نمبر را کرسی را دی کو رانی جی شان کرسی را دی کو کرسی را کرسی را دی کو کرسی را دی کو دی کو شابا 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 تو بھی گرا شابا نہ داسے کر بانگ اور سوال نظر رہا اے دا کو من سارا فولنگ بانگ رہا ہے او دا کر نہ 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 دا درے کو تو والا شابا پا بنا رکھ لاسے آواز خورانہ لو خطیز آواز راشی خطیز خطیز اسما کوڑا گا سنتو طریقہ ہاں موسم سنگ دے موسم دیر زبردست دیر کولے دیر کولے دس ہدا سے پکتار ولاڑے لگ جان نارمل کے ہاں جی ماشاءاللہ زبردست ہاں دیکھو راشی بلڈنگ مکھے دار راشی چ ٹول پکے راشی او راشی کنا کس ویدر ہاں ناؤ دیٹس دی ویدر ٹو پلے کرکٹ Oh, we'll be making our debut on Friday at 4 p.m. p.m. Inshallah ta subah der kole mausam yaar lage chao bet yaar emma awaz salam ke kya bas lage zaman ki presentation dekha kya لگیا اسے شاہ بے رجا کے پرچن نہ مانو نہ مانو رجا کے پرچن نہ مانو نہ مانو نہ مانو رجا کے پرچن نہ مانو نہ مانو نہ مانو ارے گا ہاں بیٹھ پورا پاکستان کی بندی دی با بس سر شیرانی نو راغلے آصفا انتا ڈگ ڈگ چکی ہوا ماں پتہ مجھے لگ رہا چکی سے سب کر رہے ہیں ورکا بیٹ ورکا او بھائی تو تکشا راجا راجا تورا دیو کا راجا میچ ہو سلمان